بعد درود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان 22 نمبر سورۃ القصص 20 پارہ ہے۔ اساں ایتھے بات ختم کیتی سی کہ جناب موسیٰ علیہ السلام پہلے دن اس بندے دی مدد کیتی تے اگلے دن دیکھیا کہ وہ بندہ پھر کی کردا پیا، جھگڑا پیا کردا، لڑائی پیا کردا ہے۔ پھر اس نے جدو پکاریا تے جناب موسیٰ علیہ السلام نے فرمایا کہ تو تے روزانہ کسی نہ کسی دے نال جھگڑدا رہنا ہے، تو فاسق ہے تے گناہگار ہے۔ ڈانٹیا تے اس دی طرف ودے کہ انہاں دا جھگڑا ختم کرائیے تے انہیں اگوں راز کھول دیتا کہ تسی کی ارادہ رکھ دیو، جیڑا ارادہ راتی سی ہوئی تے ہن ارادہ نہیں۔ تو پتہ چل گیا کہ اسرائیل قبطیاں دا جیڑا بندہ رات دا قتل ہویا ہے وہ جناب موسیٰ نے کیتا ہے۔ ہن جیڑا ہے نا وہ جدو راز کھل گیا، ساری گلاں کھل گئیاں۔ ولما توجہ تلقاء مدین قال عسى ربي ان يهديني سواء السبيل، اور جب آپ روانہ ہوئے مدین کی جانب تو دل میں کہنے لگے امید ہے میرا رب میری رہنمائی فرمائے گا سیدھے راستے کی طرف۔ ان مصر دے اندر جدو ٹھہرنا ناممکن ہو گیا، چونکہ اگر مصر دے اندر ٹھہر دیتے جڑے راؤسا لوگ سن انہوں نے آپ نو قتل کر دینا سی۔ آپ نے پھر ارادہ کیتا کہ ہن مصر نو چھوڑیے تے مدین دی طرف، مدین ایک علاقہ ہے، اس دی طرف جیڑا ہے نا رخ کیتا جاوے، کیونکہ وہ ایسا علاقہ ہے کہ جو فرعون دی مملکت تو باہر چلا جاتا ہے، اتھے فرعون دی مملکت چلدی نہیں، وہ اگوں اور علاقہ شروع ہو جاتا ہے۔ جس طرح ساڈا پاک و ہند ایدی سرزمین کراس کر جائیے تو دوسرا ملک شروع ہو جاتا ہے، دوسرا جڑا ہے نا اپنا معاملہ شروع۔ اگر اسی پنجاب صوبہ ہی مطلب کراس کر جائیے تے دوسرے صوبے دے اندر چلے، اسی طرح مدین دی طرف آپ نے رخ کیتا۔ جدو مدین دی طرف پہنچے تے دل دے اندر سوچتے نے حضرت ابراہیم دے فرزند جڑے سن او مدین دی اولاد سن اور خونی قرابت بھی سی، اس لیے آپ نے پھر مدین دی طرف سفر دا ارادہ کیتا۔ اور دوسری بات یہ سی کہ ارادہ ایک کرتے لیا، پھر دعا بھی کی کہ میرا مالک مینوں ضائع نہیں ہونے دے گا، ضرور کوئی نہ کوئی راہ نکال دے گا۔ بے ساز و سامان جیڑا ہے نا جناب موسیٰ علیہ السلام نے ہجرت کی تھی۔ ولما ورد ماء مدین، اور جب آپ مدین کے پانی پر پہنچے تو دیکھا کہ واجد علیہ امۃ من الناس یسقون، کہ وہاں پر لوگوں کا ایک انبوا ہے، یعنی کہ جمع غفیر ایسی جنوانیاں بہت بڑے بہت زیادہ لوگ جیڑا ہے نا تعداد دے نال اس جگہ تے جمع نے اس پانی دے اوتے۔ جدوں دیکھیا کہ بہت بڑا اوتے انبوا ہے تے اپنے مویشیاں نوں کی کردے پے نے یسقونا، او پانی پلا رہے نے سارے بندے۔ جدوں مدائن دے اندر پہنچے اوتھے بہت زیادہ لوگ پانی تے جمع نے، اپنے اپنے مویشیاں نوں پانی پلا رہے نے۔ جدوں پانی پلاندے ہوئے کیا آپ تھکے سن تے مدین دے باہر کنویں دے قریب اوتھے لوگاں دا جدوں جرمٹ دیکھیا تے اپنے اپنے جانوراں نوں پانی پلا رہے نے تے سوچیا کہ میں ایتھے کوئی تھوڑی دیر واسطے جڑا نا ٹھہر جاواں۔ تے ویکھدے کی نے کہ ایک درخت دے تھلے دو عورتاں کھڑیاں نے، دو عورتاں اپنے جانوراں نوں روک کے کھڑیاں نے۔ جدوں انہاں نوں ویکھیا بھیڑ بکریاں نوں روک کے کھڑیاں نے کہ کوئی منتشر نہ ہو جان آپس دے اندر، ادھر ادھر نہ چلیاں جان بکریاں۔ او بڑیاں باحیا عورتاں جڑا کھڑیاں، وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ، اور دیکھیں اس اموات سے الگ تھلگ دو عورتیں اپنے ریوڑ کو روکے ہوئے ہیں۔ تو قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّىٰ يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ، آپ نے پوچھا تم کیوں اس حال میں کھڑی ہو؟ ان دونوں نے کہا ہم نہیں پلا سکتی جب تک چرواہے اپنے مویشیوں کو لے کر واپس نہ چلے جائیں۔ انہاں بیبیاں نے کیا کہ جتنی دیر تک کہ بندے واپس نہ جان اتنی دیر تک اسی پانی کے قریب جا سکدیاں۔ وہ کھڑیاں جڑیاں لڑکیاں سن وہ عام نہیں سن، وہ بھی ایک نبی دیاں بیٹیاں سن۔ مختلف روایات آندیاں نے، مگر جیڑی زیادہ تر روایات معتبر ہیں وہ اے وے کہ وہ جناب حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی گزرے نے، انہاں دیاں بیٹیاں سن دوویں۔
تے آپ دا پتر کوئی نہیں سی، صرف دھیاں ہی دھیاں سن. آپ دا پتر کوئی نہیں سی، صرف دھیاں ہی سن. اور بیٹیاں دے نال پیار کرنا ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا نا. تے اس تو پہلا بھی انبیاء ایسے آئے نے کہ جنہاں دیاں صرف بیٹیاں سن، پتر ہے. تے ساڈے لاجپال نبی دیاں بھی بیٹیاں ہی سن، پتر اللہ نے عطا کیتا تے پھر واپس لے لیا. یہ اندر بڑیاں حکمتاں بزرگاں بیان کیتے جڑی بات کر لگیاں. ہن جدوں جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا تے اگاں ہو کے پوچھیا، انہوں نے دسیا کہ اسی پانی نہیں پلا سکدیاں جنی دیر تک یہ لوگ اپنے ریوڑ لے کے واپس نہ چلے جان. جدوں اے ویکھیا تے انہوں نے پھر اب انہاں دے ریوڑ نوں پانی پلان دا ارادہ کیتا. مشکیزہ لیا تے جا کے پانی بھر کے لوگاں دے وچ گئے، کیونکہ اللہ دے نبی بھی سن، جان وچ بھی سن، طاقت بھی سی، جوانی بھی سی. گئے تے جا کے انہوں نے بھریا ڈول یا مشکیزہ جڑا انہوں دے کول سی، بھر کے لیا کے پانی پلایا. ہلے لوگ پانی پلا رہے سن کہ اس تو پہلا حضرت موسیٰ علیہ السلام نے انہوں دے سارے ریوڑ نوں پانی پلا دیتا. جدوں پانی پلا دیتا تے وہ لڑکیاں واپس چلیاں پانی پلانے تو بعد تے جناب شعیب علیہ السلام نے کی کیتا، اتنے ٹھہر گئے، درخت دے سائے تھلے بیٹھ گئے. فَسَقَ لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ. اور ہمارے بالغ بہت بوڑھے ہیں. تو آپ نے پانی پلا دیا ان کے ریوڑ کو، پھر لوٹ کر سایہ کی طرف آ گئے اور عرض کرنے لگے، میرے مالک واقعی میں اس خیر و برکت کا جو تو نے میری طرف اتاری ہے محتاج ہوں. اے جڑیاں میری طرف خیر و برکات آئیاں نے نا، میں انہاں دا محتاج ہاں. تے اللہ سونیا تو بڑا کرم فرمایا ہے. انہاں بچیاں نے دسیا کہ ساڈا باپ بوڑھا ہے، اس وجہ تو اسی ایتھے کھڑیاں سا. تے جناب شعیب علیہ السلام نے جدوں پانی پلا لیا تے ہن کی ہویا، پھر وہ بیبیاں آئیاں. فجاءت احداہما تمشی علی استحیاء. اتاری ہے محتاج. کچھ دیر بعد آپ کے پاس ان دونوں میں سے ایک خاتون آئی. دو بیبیاں سن، انہاں وچوں ایک لڑکی آ گئی. جدوں انہوں نے پانی پلایا تے انہاں بچیاں نے جا کے اپنے والد نوں یہ گل دسی کہ ابا جی او نوجوان جڑا سائے دے تھلے بیٹھا ہے نا، انہیں ساڈی مدد کیتی ہے تے انہیں سارے ریوڑ تو زیادہ جلدی پانی پلا دیتا ہے. تے مزے دی گل اے وے کہ اس نوجوان دی نظر بھی اٹھی نہیں، اس نوجوان دی نظر بھی نہیں اٹھی. بڑا با حیا با کمال وہ نوجوان ہے. جدو انہیں جملے سنے شرم و حیا دے نال چل دیا، اللہ اکبر کبیرہ. انہاں وچوں پھر ایک خاتون آئی تے آن کے انہوں نے کہا، قالت ان ابی یدعوکا. شرم و حیا دے نال بولی آ کے کہ کی امیاں نے، یدعوکا لیجزیک اجر ما سقیت لنا، میرے والد آپ کو بلا رہے ہیں تاکہ تم نے ہماری بکریوں کو جو پانی پلایا ہے، فلما جاءہ وقص علیہ القصص، اس کا تمہیں معاوضہ دیں. تو پس جب آپ ان کے پاس آئے، اپنا واقعہ ان کے سامنے بیان کیا، تو قال لا تخف، انہوں نے تسلی دیتے ہوئے کہا ڈرو نہیں، نجوت من القوم الظالمین، تم بچ کر نکل آئے ہو ظالموں کے پنجے سے. اس جگہ دے تے بڑی غور و فکر والی بات ہے. ایک تے دیکھو جدوں کوئی نیکی کرے او دا بدلہ اسی ٹائم اس نو کی کرو، لٹا دے. ہن اگلی بات جیڑی آئی ہے، جناب موسیٰ علیہ السلام نے یہ نہیں سی جانیا کہ یہ نبی دیاں بیٹیاں نے، صرف عورتاں سمجھ کے، لڑکیاں سمجھ کے انہاں دی مدد کر دیتی. مدد کرنے تو بعد جدوں جناب شعیب علیہ السلام نے بلایا تے بلا کے فرمایا بھی میں تینوں معاوضہ دینا چاہنا. تے دس کی معاوضہ ہے؟ یا اپنی مرضی دے نال ایک روایت دے اندر آندا ہے کہ آپ نے انہوں جناب موسیٰ علیہ السلام نے فرمایا کہ بھئی میں جڑا ہے نا تینوں اے چیز جڑا ہے معاوضے دے اندر عطا کرنا. اس جگہ دے تے پھر جناب موسیٰ علیہ السلام نے فرمایا بھی گل اے وے جہے خاندان دے نال ساڈا تعلق ہے نا، اسی نیکی کر کے کدی اس نیکی دا معاوضہ نہیں حاصل کیتا. نیکی کر کے اس نیکی دا کدی معاوضہ حاصل، یعنی کہ چنگے خاندان نال ساڈا تعلق ہے تے اسی نیکی کرن تو بعد وچ بندیاں کولوں کدی اجر نہیں لیا. اسی جدوں بھی اجر لینے ہاں سونے خدا کولوں لینے ہاں. ایک تے کہ جدوں بھی انسان نیکی کرے تے او دے اجر دی امید کدے کول رکھے؟ اللہ کول. اس تو بعد جدوں جناب موسیٰ علیہ السلام نے سارا پھر واقعہ سنایا کہ میرے نال اے معاملہ آیا تے میں مصر وچوں چل کے آیا، تے جناب شعیب علیہ السلام نے فرمایا پریشان ہونے کی ضرورت کوئی نہیں، تسی ظالماں دے پنجے وچوں نکل کے آ گئے ہو، لہذا تسی ٹھہر جاؤ، اللہ خیر کیتی تے کرم ہو جاوے گا. اللہ خیر کیتی تے کرم ہو جاوے گا. اے دو اگے دی گل پھر انشاءاللہ صبح پڑھاں گے.
یہ بڑا واقعہ جڑا ہے نا یہ سمجھن والا بھی ہے تے یہ وچ بڑا ایک سبق آموز باتاں نے کہ جدوں وہ بچیاں آئیاں جناب موسیٰ علیہ السلام دے کول ایک بچی آئی سی تے ادوں بھی شرم و حیا دے نال تے جدوں اوتھے کھڑیاں سن تے ادوں بھی شرم و حیا دے نال قرآن نے اس گل نوں بیان کر دتا ہے کہ اچھے لوگاں دی جڑی نسبت ہے اچھے لوگاں دی جڑی تربیت ہوے گی چاہے نوجوان ہون تے چاہے لڑکیاں ہون پاویں لڑکا ہے تے پاویں لڑکی ہے دوویں کی ہون گے با حیا ہون گے دوویں کی ہون گے با حیا ہون گے اگر بچہ ہوئے گا تو وہ بھی با حیا ہوئے گا اگر بچی ہوئے گی تو وہ بھی با حیا ہوئے گی اور با حیا ادو ہوئے گی کہ جدو اس نو قرآن بھی سمجھ آتی ہوئے گی قرآن پڑھنے والی ہوئے گی اپنے مالک دا ذکر کرنے والی ہوئے گی اگرچہ انسان مرد یا عورت ہے ایک قرآن نے فیصلہ دے دیتا جنہ کا تعلق اچھے خاندان دے نال ہوئے گا انہاں دے اندر شرم و حیا بھی ہوئے گی اور انہاں دے اندر ایمان دی حس بھی ہوئے گی یہ نص کس نے بیان کیتی ہے قرآن نے دعا ہے کہ اللہ عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے